آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں ذوالقار یزدانی شہید شیر ربانی حضرت مولانا حافظ عبدالرؤوف یزدانی آپ گجرانوالہ خطاب فرماتے ہیں نعرہ تکبیر. آج خطاب بھی گرم ہے, آپ کو بھی گرم رہنا چاہیے. نعرہ تکبیر. مسلک حق اہل حدیث علماء حق اہل حدیث ذوالقار یزدانی حافظ عبدالرؤوف یزدانی ذوالقار یزدانی حافظ عبدالرؤوف یزدانی. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على سيد الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. ظفر صاحب آواز سب تھی کرو گی, پیچھے رہ کے میں بولنا چاہنا, آواز ذرا صحیح ہو رہی. میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا, میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا, اور میں الجھتا ہوں فقط شہر کے سرداروں سے.
مرد نہیں جو ڈر جائے حالات کے ہونے منظر سے، جن حالات میں جینا مشکل ہو ان حالات میں جینا لازم ہے۔ حق کے بیان کرنے سے مومن رک نہیں سکتا، اتر سکتا ہے سر خوددار کا مگر جھک نہیں سکتا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان میں اس وقت اس سالانہ عظیم الشان فقید المثال اس کمپنی باغ اکاڑا دے اندر سیرت رحمت للعالمین دے عنوان پہ انعقاد پذیر کانفرنس دے اندر جس مقام نے تلاوت کی یہ مقام اللہ رب رحمان دے مقدس قرآن دا چھٹا سپارہ، سورت دا نام المائدہ، سورت دا رکوع پہلا، سپارے دا رکوع پانچواں۔ اس مقام عظیم الشان نے میرے اور تواڈے خالق و مالک نے آمنہ دے لال ایکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے میدان عرفات اندر نازل فرمایا۔ حضرات، میرے تو قبل مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس میں مرکزی رہنما خطباء علماء اپنے اپنے خیالات کا اظہار فرما چکے ہیں، اور میرے بعد میرے مسلک میری جماعت دے دو شیر اجے باقی ہیں، ایک شیر پنجاب ایک شیر پاکستان۔ چلو رب دے شیر دیا بھی گلاں سن لو ذرا، کہ آ جڑے چادراں دیا بکلا مار کے بیٹھے ہو چھڑ دے ہو، گوڈے بھی چھڑ دے ہو، جنوں جنوں آقا علیہ السلام نال پیارے ہم تن سراپا گوشت بن کے مکمل یکجہتی کامل انہماک مکمل استغراق ہم تن سراپا گوشت بن کے اج عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو۔ اج تاریخ کنی ہے؟ چند دی 11۔ اچھا، جیڑا تواڈے وچ مجمع وچ گونگا بندہ او نہ بولے تے جنوں رب نے زبان دیتی ہے او دا شکریہ ادا کردے آ بولے۔ کنی تاریخ؟ چلو جی 12 ہو گئے۔ ایک مہینہ پچھلا گزرے ہے سفر دا، اس تو پچھلا مہینہ گزرے ہے محرم دا۔ یار اتنے تنگ دیا کرو، ایک ٹبر نے صحابہ نو گالیاں کڈن دی اپنی ری جلائی۔
ہن انہاں دی ماسی دیاں دی واری آ گئی. انہاں آخیا تسی صحابہ سنبھالو، صحابی سنبھالو تے اسی وہابی سنبھالنے. اصل تسی گل نہیں سمجھے. جویں صحابیاں دا تے وہابیاں دا آپس وچ گہرا تعلق ہے، ایویں او گھوڑے والیاں دا تے سنڈے والیاں دا بھی آپس وچ گہرا تعلق ہے. تو جنیاں گالاں نکلیاں نے اج میں او دے نالوں ود آیتاں پڑھاں گا تے او نجاست ساری رڑ جائے گی. پچھلے سال میں حاضر ہویا لیکن میں اتنے پہنچ چکے سا 5-7 منٹ دا اگا پیچھا ہویا کانفرنس ختم ہو گئی. تو پچھلے سال دا ادھار جو میں اج پورا کرنا ہے انشاءاللہ. باقی گلاں تے بعد سے ہون گیا. حضرات میرے ذمے عنوان لگایا گیا وفات النبی دا. سنو گے نا؟ اجے سارے نہیں بولے. سنو گے نا؟ اللہ تو اڈا پیار قبول فرمائے. اور میں قرآن پڑھاں گا کہ تسا سبحان اللہ کہنا. بولو قرآن سن کے کی کہنا ہے؟ ذرا سارے نہیں بولے اجے. وہ بھی تے ٹبر ہے نا بازاراں چ نچ دے ٹپ دے بھنگڑے پاندے دڑب دڑب کر دے چھریاں مار دے ہو کر دے. شرم نہیں کر دے؟ اوکار بھی ہو تسی سبحان اللہ کہن تو شرم کر دے ہو. دنیا تے بڑے کام نے شرم کرن دے. گالی کڈن تو شرم کرنی چاہیے. غیبتاں چغلیاں کرن تو شرم کرنی چاہیے. جھوٹ بولن تو شرم کرنی چاہیے. الزام تراشی بہتان بازی تو شرم کرنی چاہیے. قرآن سن کے سبحان اللہ کہن تو شرم. اور میرا عقیدہ جتوں تک میری آواز جا رہی ہے اغیار بھی اپنے بھی دوست بھی بیگانے بھی ذرا میری زبان چو نکلے ایک ایک جملہ ایک ایک کلمہ ایک ایک حرف اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش کر کے لے جایا جائے. اور علماء کرام دی موجودگی اندر اپنے رب دی رحمت اور دی توفیق نال اے بات برملا کہنا چاہنا کہ جیڑی بات کہاں گا الحمدللہ او دا ذمہ دار ہوواں گا. جیڑی بات کراں گا او دا حوالہ اور جیڑی بات کراں گا او دے تے ثابت قدم رواں گا. آؤ ذرا اللہ دا قرآن سنیے. لوگ ایک گل کرتے ہیں اے جی بھابی قرآن اوتھے پڑھتے ہیں جتوں نبی دی شان وچ گستاخی ہوندی ہے. اچھی آکھو استغفر اللہ. ایمان نہ دسو قرآن نبی دی توہین واسطے آیا کہ عزت واسطے؟ نہیں اجے نہیں بولے تسی. اے توہین واسطے آیا کہ عزت واسطے؟ اے قرآن میں انہوں قرآن نہیں منگا اور جیدے وچ مصطفیٰ دی توہین ہوئے. اے قرآن تے آیا مصطفیٰ دی عزت واسطے احترام واسطے. اے دے وچ کتے میرے آقا دیاں اکھاں دا تذکرہ, کتے آقا دے ہتھاں دا تذکرہ, کتے پیغمبر دے کناں دا تذکرہ, کتے پیغمبر دے چہرے دا تذکرہ, صدقے جاواں کتے پیغمبر دے سر دا تذکرہ, کتے میرے پیغمبر دے نک دا تذکرہ, کتے میرے پیغمبر دی کملی دا تذکرہ, کتے میرے پیغمبر دی چادر دا تذکرہ, کتے میرے پیغمبر دے اٹھن دا تذکرہ, کتے میرے پیغمبر دے بیٹھن دا تذکرہ, کتے میرے پیغمبر دے جاگن دا تذکرہ,
کتے میرے پیغمبر دے سون دا تذکرہ، کتے میرے پیغمبر دے بدر دا تذکرہ، کتے میرے پیغمبر دے احد دا تذکرہ، صدقے جاواں کتے آقا دے پیدائش دا تذکرہ، کتے پیغمبر دے بچپن دا تذکرہ، کتے پیغمبر دی جوانی دا تذکرہ، اور کتے مصطفیٰ دی قربانی دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دی نماز دا تذکرہ، کتے آقا دی زندگی دا تذکرہ، کتے مصطفیٰ دی وفات دا تذکرہ۔ اے ناری یہ نعرہ نہیں وجہ، میرا قائد آندا ہوندا سی دونوں ہاتھ کھڑے کر کے، دونوں ہاتھ کھڑے کر کے لو قرآن سن لو ذرا تے میں ویکھنا قوالیاں تے کیڑا سر مارن والا ہے تے قرآن تے کیڑا جھومن والا ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم، الیوم اکملت لکم، اوکارویا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ آیت کدو نازل ہوئی؟ تیرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کم از کم 1.5 لاکھ دے قریب صحابہ نے میدان عرفات اندر تے میرے آقا خطبہ دے رہے نے۔ اللہ تینوں مینوں بھی اتھوں دی حاضری نصیب کر دے۔ ادیاں دا جی کردا جان نو سارے آکھو ہاں، ایسے ہی پھیرے کٹنے دے۔ پاکستان وچ لوکاں نے 2 جنتاں بنائیاں نے، ایک ربوے دوجی ایک قادیانیاں دی، دوجی رضا خانیاں دی۔ بندے بھی انگریز نے 2 پیدا کیتے، ایک غلام احمد قادیانی تے دوجا احمد۔ اینا آکھیا تسی بنا لئیے تے اسی تواڈے تو پیچھے رہیے، اسی بھی اتھے بنانے ہاں۔ ایتو والی تے ڈانگا وجدیاں نے کہ جن نے دنیا دی جنت ویکھی انہوں آخرت دی ملنی، کہ سانو انہاں دعاں دی لوڑ، آکڑا کر کے لوڑ، اساں کیڑی جنت چ جانا؟ سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ جنت جانا ہی جہاں دروازہ آمینہ دے لال کھلوانا۔ میں ویکھاں گا تیرے پیر اتھے کتھے لبدے نے، تے جنہاں دے دامن تو پھڑنا انہاں اتھے نظر آنا، انہاں اتھے دسنا، اتھے کم ہونا۔ تے اللہ ذوالجلال دی قسم آپ قرآن سر تے رکھ کے آنا، اتھے کم آنا تے وہابیاں دے پیر نے آنا، ساڈے پیر نے آنا۔ تو پیو اپنے دا حلال دے کہ کہہ ذرا قرآن پڑھ کے ابو حنیفہ کم ہونا ہے، احمد بن حنبل کم ہونا ہے، امام شافعی کم ہونا ہے، یا امام مالک کم ہونا ہے، احمد رضا کم ہونا ہے۔ کہ میں تیرے کو پوچھنا وا، میں بلا کہنا وا، انہاں چوں کوئی نظر نہیں آئے گا، کوئی نبی جیڑا وہ جیڑا قدم چکن دی جرت نہیں کرے گا، دروازہ کھلائے گا تے وہابیاں دا پیر کھلوائے گا۔
اے جی بھابیاں دا نبی فوت ہو گیا ساڈا نہیں ہویا. اچھا ہن گل سنو, آ بیٹھے نے مولانا عبد الودود صاحب, ادھر بیٹھے نے محی الدین صاحب, میرے بھائی عتیق الرحمان عمر صاحب, مولانا شمون صاحب, دیگر احباب کئی ساتھیاں دے نام نہیں مینوں آندے, اے میرے تو سینئر نے. انہاں دے کول مینوں گال کڈ دے شرم آندی ہے کہ میرے تو بولو میری گنجی قوم بولو وڈے نے مولوی جی تسی بڑے ہی بشرم تے بے حیا ہو, نبی پاک نو کول بھا کے تے سانو گالیاں کڈ دیو. نبی پاک موجود نے, حاضر نے, ناظر نے, موجود نے, کہ تو آنے وابی کافر, وابی گستاخ, وابی بے ادب, وابی انج, تم ذرا نبی پاک تو شرم نہیں آتی؟ یا نبی پاک کول نہیں کہ جے کول نے تے تیرے نالوں وڈا گستاخ کوئی نہیں, یا کول نہیں جے کول نے تے تیرے نالوں وڈا بے ادب, بولو بے ادب کوئی نہیں. آ قرآن سن, اجے گلاں بڑیاں ہون گیاں. اللہ فرماندے نے الیوم اکملت لکم, آ قرآن وال ویندے جایا جے کہ اپنے سینے تے دل ٹھار دے جایا جے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. سبحان اللہ سبحان اللہ. اے آیت دے نازل ہون دے بعد 3 دن تے 3 مہینے میرے آقا دنیا تے رہے. بولو کنے مہینے؟ 3 مہینے تے 3 دنیا تے رہے. آیت نازل ہوئی, ترجمہ کیے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے اج دے دن میدان عرفات اندر اساں تواڈے تے دین مکمل کر دتا, اساں تواڈے تے اپنی نعمتاں پوریاں کر دتیاں نے. ورضیت لکم الاسلام دینا, تے تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا. تے ایمان نہ دسیا جے اوکاڑ بھی ہو اور رب نے جدو یہ دین مکمل کر دیتا او دے وچ عید میلاد النبی بھی دسی دی. میرے آقا نے جدو صحابہ نو پوچھیا اے میرے صحابہ کیا میں اللہ دا دین تواڈے تک پہنچا دیتا ہے, کیا میں اللہ دا دین تواڈے تک پہنچا دیتا ہے؟ تے سارے آندے نے صدقتا صدقتا, نام ہاں سونیا تسی پہنچا دیتا ہے. تے آقا آسمان والے شہادت دی انگلی کر کے آندے نے اللہ آ تو گواہ میں تیرے بندیاں تک تیرا دین پہنچا دیتا ہے. اور جیڑا دین آمینہ دے لال نے دسیا او دے وچ ایک عید الفطر دسی, ایک عید الاضحیٰ دسی. مولوی صاحب والا کہنا وا جیڑی میلاد النبی تسی عید مناندے ہو اے نہ مصطفیٰ نے منائی, نہ ابو بکر منائی, نہ عمر منائی, نہ عثمان منائی, نہ علی منائی, نہ 1.5 لاکھ صحابہ منائی. اور جا جا پیر جیلانی نے نہیں منائی. جے تو پیر جیلانی تو ثابت کر دے میں اللہ ذو الجلال دی قسم اٹھا کے کہنا سویرے سب تو جلوس اگے ساڈا ہوگا, تیرا مسلک بھی اسی قبول کر لاتے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ تکبیر.
آ دیکھو کی ہے اب ملاد آندا جی ابو لہب منائی آکھو ابو لہب بولو بولو ابو لہب اور محمد بن عبداللہ دی منائی محمد رسول اللہ دی نہیں منائی ہن گل پلے بن لئی جے تیرے دماغ چوں کو شرک چو جگہ کوئی خالی بچی ہوئی نا یا تیرے دل کلیجے دے آخر تینوں دی اینا ویل ہی نہیں ملدا منگلا ٹائم ہر ٹائم بھریا ہی رہندا ہے کہ او دے گرد و غبار سر نوں چڑھے رہندے نے حق گل تو کی کرنی ہے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم میں دسنا یہ چاہتا تھا کہ اے میلاد النبی صحابہ نے منائی صدیق اکبر نہیں منائی کہ ابو لہب منائی کہ لونڈی آزاد کی تھی کہ او دی منائی کم اچھی بولو نہیں آئی کہ جدو آقا نے اعلان کیتا لا الہ اے لا الہ انج وجہ جی میں شیطان نو لاؤنا والا قوت وجہ لا الہ اجی وہ پچھلا محلہ نہیں بولیا پتہ نہیں یہ بوٹیاں دی انہوں نے ٹھنڈ لگ گئی ہے تا کر کے ہاتھ کھڑا کر کے ذرا لا الہ الا اللہ جدو میرے آقا نے آکھیا کہ میرا صدیق آندا صدقتا یا رسول اللہ میرا صدیق آندا صدقتا یا رسول اللہ صدیق نے ابو لہب والی منائی نہیں نبی دی سیرت اپنائی ہے تے جن نے اپنا لئی او مکے بھی نال ہے مدینے بھی نال ہے او قبر وچ نال ہے روزے وچ نال ہے حشر نو نال ہوئے گا حوض کوثر تے نال ہوئے گا جنت وچ نال ہوئے گا تینوں نبی ہونا مبارک سانو صدیقی ہونا مبارک پترو جی تسی یہ سمجھو یزدانی شہید ٹر گیا تو اسی بھابیاں نو جو مرضی کہہ لی اسی انہاں دی اولاد زندہ وا اسی انہاں دی اولاد گرج کے بول لو انہاں دی روحانی اولاد کہ جب تک زندہ رہاں گے شرک نو تولے مارنے رہاں گے ساڈے گجرالے مولوی آندا جی مجسٹریٹ صاحب آئے ڈی ایس پی صاحب آئے تے آندا انہوں آکھو سانو بدتی نہ آکھے میں آکھیا میں تے بدتی نو بدتی آنا نہیں تو سانو آنا سانو مشرک نہ آکھے میں کیا جڑا شرک کردا میں تے انہوں نہیں تو سانو آنا میں تے نہیں آندا جڑا شرک کردا انہوں مشرک جڑا بدعت کردا ہے انہوں بدعتی میرا آقا آندا آ سن ذرا میرے آقا علیہ السلام نے ایک گل کی صحابہ میری گل سن لو ہو سکتا ہے آئندہ سال میری تہاڈی ایتھے ملاقات نہ ہو سکے کدے الفاظ نے میرے تہاڈے آقا دے صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام آئے مدینے وقت گزردا گیا ٹائم گزردا گیا 28 سفر یاد کر لو ذرا 28 سفر میرے آقا علیہ السلام جنت البقیع گئے ہائے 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 اللہ مدینے دی حاضری نصیب کر دے اور کئی ایسے ٹیرے مولوی نے ملتان دا ایک وزیر برائے مذہبی امور ہر شاخ پہ الو بیٹھا ہے انجام گلستہ کیا ہوگا آندا جی میں مکے مدینے گیا تے ایک نماز بھی نہ مسجد نبوی مگر امام مگر پڑھی ہے تے ایک نماز بھی نہ امام کعبہ مگر پڑھی لعنت علی ضائع کر دے
آندا امام کعبہ دے مگر بھی نہیں پڑھی تے مسجد دے نبوی دے امام پیچھے بھی میں کیا علم پڑھیا اشراف نہیں ہوندے تیرا بابا کہہ گیا بلے شاہ اور گل بابے تیرے گلا اسی ماننے پڑھدیا کھانا تے حلال بھی کریا کر بابا بلے شاہ کیا گیا علم پڑھیا اشراف نہیں ہوندے تے جڑے ہون اصل کمینے تواڈے کولو اخوانا ذرا علم پڑھیا اشراف نہیں ہوندے علماء کرام ذرا تسی بھی حصہ پا لو علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے ہون اصل جڑے ہون اصل کمینے پتل کبھی نہیں سونا بندہ پاویں جڑیے لال نگین شوم کبھی نہیں سخی بندہ پاویں ہومن لکھ خزینے بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے میں جی نماز نہیں پڑھی میں کیا تو پیو ابو جال دیا لیٹرین چ بہ کے گیندا ہوئے گا کنیاں نے وہی کام کر لگیا اگوں تو نہیں جائے گا اگوں تو مدینہ پا کے مدینہ آقا فرماندے نے مدینہ پٹھی دی مانندے جنہیں پٹھی وچ سونا سٹیا جائے وہ میل وکھری کر دیندا تے سونا اور جیڑا سونا تواڈے وچوں بولے سونا وکھرا کر دیندا تے میل وکھری کر دیندا تے جیڑا سونا وہ جنت البقیع سو گیا تے میل جدے دے ایئرپورٹ تے ٹنگی گئی بے شک اجے نہیں سمجھے سورج چاند رہے گا نیرا علامہ نہیں ستا ایک پاسے علامہ ظہیر دا باپ بھی ستا ایک پاسے علامہ ظہیر دا پوترا بھی ستا تینو جیوندے نو نہیں اوتھے جان نو ٹوئی میٹھا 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 مکہ کوڑا لگ گئی توحید مشرق نو لگ دی اچھی بولو لگ دی یہ جنی مرضی لگے اسا سنا دیا اسا کدی کو چک جانا ڈر جانا اسا سنا دیا ہی رہنا جگان دے پیر علیہ السلام جنت البقیع گئے تو میرے آقا نے اتنے دعا کی تھی کہ زور دا ٹائم میں واپس آئے کہ گل سن لو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سر پاک سے درد شروع ہویا کہ او جیڑا خیبر دی اندر یہودن دے کرو کھانا کھادا جیڑے ایک دو لقمے لائے تو او زہر دی جیڑی تاثیر اثر ایک سال بعد شروع ہوندا جگان دے پیر علیہ السلام فرماندے نے مینوں او دا اثر پیا محسوس ہوندا گھر آئے آقا فرماندے نے پیاری عائش اے جڑا ماں نوں منگدا آکھے سبحان اللہ
آقا فرماندے نے پیاری عائشہ نہیں پیاری عائشہ میرے سر نو درد ہو رہا کہ اما جی آندیاں نے جگاں دے پیر علیہ السلام دی میرے بھی سر نو درد ہو رہا کہ آقا فرماندے نے پیار وچ پیار دی گل کردے نے آقا فرماندے نے نہیں پیاری عائشہ جے تو ایسے درد وچ فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیواں تینوں کفن بھی آپ دیواں جنازہ بھی آپ پڑھاواں تینوں قبر وچ بھی آپ اتاراں اپنے ہاتھاں نال تے مٹی پاواں ہاتھ چوک کے پھر دعا بھی آپ کراں تے بیبیاں دی عادت ہوندی ہے نا کہ اما جی آندیاں نے سونیا تسی تے اگے ہی آندے ہو گے ایسا فوت ہو جائے ایدی جگہ تے نویں بیوی لے آواں آقا فرماندے نے واہ بھولی ایسا اس ویلے بھی یہی گل کیتی ہے جگاں دے پیر علیہ السلام دے سر نو درد شروع ہویا او کار بھی ایس کتاب دی اتارن والے رب دا واسطہ دے کے تیرے کولو پوچھن لگا اور جنوں سر پیر ہوے مشکل کشا ہوندا اور جنوں درد سر نو ہوے او حاجت روا ہوندا اور جنوں خود مشکل ہو اور نہیں مشکل کشا ہوندا جدا کیتا کالے اور جو حاجت مند خود ہوے اور نئی حاجت کول اس واسطے بھایا بولو ذرا میرا سا کٹانا جو تھی اور فرماندے کی نے جو حاجت مند خود ہوے اور نئی حاجت سارے بولو جدا کیتا گج کے بولو ذرا اور جو حاجت البا دے تھلے چھٹ پہ زرداری نال جو حاجت مند جتیاں بھی 4-5 کٹھیاں کی ایسے کم نہیں آیا جو حاجت مند خود ہوئے اور نئی حاجت روا ہوندا آنڈیاں گوانڈیاں نو پتا چل جائے اہل حدیث دا مجمع اور جو حاجت مند خود ہوئے اور نئی حاجت روا ہوندا جنوں خود مشکل اور نئی مشکل خوشا ہوندا اور جو عابد لوگ خود ہوئے اور معبود ہو نہیں سکدا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا اور جو عابد لوگ خود ہوئے اور معبود ہو نہیں سکدا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا آنا ذرا گل سن لے جگاں دے پیر علیہ السلام نو بخار شروع ہو گیا کہ جنوں بخار آ جائے مشکل کشا نہیں ہوندا بخاری دی روایت جگاں دے پیر علیہ السلام نو 14 دن بخار رہا اچھی بولو کنے 14 دن میرے آقا نو بخار رہا بخار وددا جا رہا 2 بندیاں برابر میں آج ہی سیرت دی کتاب سے پڑھ رہا سا مولانا صفی الرحمان مبارک پوری نے لکھے آئے دیگر سیرت دیا کتاباں والے لکھے آئے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کہ انج کرو نا میرے تے 7 کلیاں دا پانی آ بندے نے بخار زیادہ ہوئے نا تے ڈاکٹر آندے نے پٹیاں کرو ایک کتھوں سکھیا یو علمہم الکتاب والحکمہ اجے نہیں بولے یو علمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
سبحان اللہ سبحان اللہ کہ جگاں دے پیر علیہ السلام دن ب دن کمزور ہوندے جا رہے ہیں، دن ب دن کمزور ہوندے جا رہے ہیں تے بیویاں دیاں واریاں مقرر نے، اج میں عائشہ دے کر سونا ہے، اج میں حفصہ دے کر سونا ہے، اج میں جویریہ دے کر سونا ہے، اج میں ماریا کچیا دے کر سونا ہے، اج میں ام حبیبہ دے کر سونا ہے، اج میں ام سلمہ دے کر سونا ہے۔ آقا علیہ السلام نے واریاں مقرر کی دیاں، او کارویاں ہن رب نو گواہ بنا کے جواب دینی، او جیڑا نبی ہر جگہ موجود ہوئے اونوں بیویاں دیاں واریاں مقرر کرن دی لوڑ پیندی۔ آئی میرا مسلک تے تیرا کی ہے دساں کہ جدو میاں بیوی کٹھے ہوندے نے نبی پاک کول بیٹھے ہوندے نے۔ تو بھی بڑی لالچ چل رہی ہے۔ پھٹی انشاءاللہ بعد چ پہنچا گا مگر گھومنے نا یہ گمبیری جی انشاءاللہ یہ میں گھماواں گا، اجے میرے ٹائے نہیں پیا چڑھتا، جدن چڑھ گیا نا یہ دادی بھی یاد کرے گی، دائی بھی یاد کرے گی دستی کھلو جاؤ ذرا وہ سن لین دیو کی آندا یا کیسٹ دیو مینو بعد چ پتہ لگ جائے گا انشاءاللہ۔ ذات دی کوڑ کڈلی شتیرا نے جپے علماء بیٹھے نے، انتظامیہ دے افسران بیٹھے نے، جاؤ میں چیلنج کر کے کہنا جیڑی گل میں کہن لگا آ جڑا مولوی گھومن او مولوی انج قرآن سر تے رکھ کے کہہ دے کہ میرا عقیدہ ہے کتاب و سنت ہے، میں مولوی دے پیر دھو کے پیواں گا، او دا مسلک اختیار کراں گا، نہ خنجر اٹھے گا نہ تلوار سے، یہ بازو میرے آزمائے ہوئے ہیں۔ اکاڑ بھی جاؤ اللہ ذوالجلال دی قسم ہے، جیڑا عقیدہ میرا دلال چھٹ کے گیا، جیڑا عقیدہ ابو بکر دا، عمر دا، عثمان دا، علی دا، 1.5 لاکھ صحابیاں دا، اور اج دے وہابیاں دا ہو۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، نہ حنفیہ نہ جعفریہ، نعرہ تکبیر۔ 5 نعرے مار لے جے سیدی مرشدی دونوں ہاتھ کھڑے کر کے محمدی محمدی سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی من تینوں کماواں گا جے پیو اپنے دے تے سر تے قرآن رکھ کے کہہ تیرا عقیدہ سچا ہے، اور تو نہیں کہے گا کیونکہ تیرا عقیدہ سچا ہے ہی نہیں۔ میں قرآن پڑھ کے کہنا، سر تے رکھ کے کہنا، جیڑا عقیدہ توحید دا، نبیاں دا خدا بارے اور صحابہ دا انبیاء بارے، آقا بارے، وہی عقیدہ جہل حدیث دا اللہ دی ذات بارے اور پیغمبر دی ذات بارے۔
قرآن سننا سن ذرا میں پوچھنا کہ موت نبیاں نو آندی ہے کہ نہیں؟ بولو موت آنا توہین ہوندی تے قرآن استعمال کردا ویکھو ایک نبی نو موت آ رہی ہے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت تے نہیں کوئی پھڑکن لگا سبحان اللہ کہہ لو ذرا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم وإسماعیل وإسحاق إلہا واحدا ونحن له مسلمون۔ تے باپ ہے نا یعقوب نبی تے پتر یوسف دی گل سن لو تخت تے بیٹھے نے تے بھرا سامنے نے ماپے بھی نال بیٹھے نے تے آندے نے رب قد آتیتنی اے قرآن رب قد آتیتنی من الملک پھر آکھو ذرا پھر آکھو نبی یوسف آندا اللہ مینو تخت دیتا تے اللہ مینو بادشاہی عطا کیتی ہے تے تو عطا کیتی ہے حکمرانو وزارتاں دے حلف اٹھا کے قبراں تے سیس نوان والے ہو تے قبراں تے چادراں چڑھان والے ہو سنو اللہ دا یوسف کی آندا رب قد آتیتنی من الملک رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ اگے بیان کریا جے توفانی مسلمان نبی کی اندر توفانی مسلمان اللہ منو جدو موت آئے تے میں مسلمان ہوا توفانی مسلم ایک نبی جا رہا ہے سفر تے جا رہا ہے گدھے تے بیٹھا او کلذی مر علی قریۃ وہی خاویۃ اینا کی گجرالی بنا لے اندر اے تیسرا سپارہ ہی کہ ایدا رکوع جڑا ہے او تیسرا رکوع ہی تے دوسری آیت سویرے ترجمے والا قرآن لے کے پڑھ لیں سورہ بقرہ او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی هذه اللہ بعد موتها فاماتہ اللہ 100 عام۔ اللہ بستی کیویں زندہ ہوئے گی تو اللہ نے نبی نو موت دے دیتی کنی دیر 100 سال بولو کہ جدو کر کی کیتا اللہ نے اٹھایا اللہ فرماندے نے قال کم لبستا قال لبست یوما او بعض یوم اللہ دے نبیہ کنی دیر رہے ہیں ہن گل کی دی ایتھے بھی بلو نبی آندے نے اللہ ادھا دن یا پورا دن وہی ہے نا ادھا دن یا پورا دن نعوذ باللہ معاذ اللہ نبی جھوٹ بولتا پیا نبی کنی دیر ستا ہے تو نبی آندا میں ادھا دن یا پورا دن سوچو ذرا گل پتہ لگا نبی بھی سو جائے
انہوں ہی ستیا اپنی گل دی خبر جی خبر ایسی تے کیوں آخیا ادھا دن یا پورا دن اللہ فرماندے نے نبی بھی سو جائے تو ستیا انہوں نے گل یاد رہندی نہیں رہندی اللہ اندر نبیا نہیں کالا بل بستا مئتا بلکہ تو تے 100 سال ستا رہے ہیں کنے 100 سال ستا رہے ہیں منظر الاوطان کا وشراب کا لم یتسنہ منظر الہمار کا ولنجعل کا آیت للناس ایتھے نا فریجاں او دے چ کھانا 2 دن رکھو 4 دن رکھو 8 دن رکھو مہینہ نہیں کڈدا کھانا او نہیں گل ہے نا اوتھے فریج بھی نہیں اوتھے فریج بھی اللہ دے نبیا 100 سال تیرا کھانا بھی پیارے میں دسن دیتا تے جیڑا پانی سی خراب ہون دیتا پتہ ہے لگا جو قرآن آندا ہے وہ سچ آندا ہے مولوی جو آندا ہے وہ گپ آندا ہے سنو اگے ذرا ایک اور نبی دا تانوں تذکرہ نہ سنانا اے نبی ماں دی گود وچ گلاں کردا آندا قال انی عبد اللہ خدا دی قسم میرے قائد یزدانی شہید نے عطا پڑھنیاں دل جوم اٹھنا آنگ آنگ لولو جوم اٹھنا آجا مجمع میں جوم اٹھے قال انی عبد اللہ وہ کارڈ بھی جو نبی عیسیٰ نے ایک کیوں نہ کیا انی نور اللہ بلے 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 کیوں نہ کیا انی نور اللہ ایک کیوں نہ کیا انی رسول اللہ آکیا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا نبی عیسیٰ کہہ رہے ہیں تو ذرا گل آقا دی زبانی نہ سنا دے ماں اللہ فرماندے نے میرے محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبانی کہہ دیو ہاں ذرا قل ان الصلاۃ سپارہ کنواں اچھا سورت دا نام الانعام آخری رکوع اس تپلی تیز اگے پائی ہے اڈوانس ہی چلی دیکھا جی کہیاتیو مماتیو اللہ دے نے سونے کئی ایسے بھی ہون گے جڑے آکھن گے نہیں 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 سونے اپنی زبانی کیا دے میری زندگی و مماتی میری زندگی گستاخ ہو جاؤ گے بے ادب ہو جاؤ گے نافرمان ہو جاؤ گے کی ترجمہ وَمَحْيَايَ میری زندگی و مماتی مولوی جی کرو ترجمہ میں بھی سویرے پڑھنا وا وَمَحْيَايَ وَمَمَاتِي آمینہ دلال کہہ رہا ہے کہ میری زندگی تے میری موت
للہ رب العالمین، اللہ واسطے۔ ایک گل ایک اور قرآن کا مقام سن لو، اللہ فرماندے نے انکا میتون، انکا میتون وانہم میتون۔ اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم سونے، ایک ویلا ہونا تانوں بھی موت دا پیغام ہونا ہے، انہاں ساریاں نوں موت دا پیغام ہونا ہے۔ تے گل سن لو، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام آقا روز پوچھدے نے اج کیدی واری ہے، اج کیدی واری ہے؟ تے بیویاں سمجھ گئیاں، بیویاں سمجھ گئیاں، بیویاں نوں پتہ لگ گیا۔ آقا علیہ السلام یہ گل پہ پوچھدے نے کہ ایسا دی کدن واری آنی ہے؟ یہ گل سن لو بیٹھو جو میرے وال، ایسا دی کدن واری آنی ہے؟ ساریاں بیویاں نے جڑا سلام مشورہ کر کے انج کیتا، اجازت دے دیتی۔ میرے آقا حضرت عائشہ دے گھر آ جاندے نے، بیماری ودتی جاندی ہے، بیماری ودتی جاندی ہے۔ بخاری شریف دی روایت ہے، جگاں دے پیر علیہ السلام ایک دن دا وقت جمعرات دا دن ہے، جگاں دے پیر علیہ السلام آندے نے میں مسجد وچ جانا ہے۔ ایک دفعہ غسل کرایا، پھر غسل تاری ہو گئی، پھر غسل کروایا، پھر غسل تاری ہو گئی، پھر غسل کروایا، اٹھن لگے پھر غسل تاری ہو گئی۔ جگاں دے پیر علیہ السلام نو پھر جب ہوش آیا، ایک پاسے جناب حضرت عباس نے رضی اللہ تعالی عنہ نے، دوجے پاسے حضرت علی المرتضیٰ نے رضی اللہ تعالی عنہ۔ گل ذرا میرے وال دھیان کر کے سن لیا جے، جگاں دے پیر علیہ السلام انج کر کے دعا دے کندھیاں تے ہاتھ رکھ دے نے۔ میرے آقا علیہ السلام انہاں نوں اپنی ٹیک بنا دے نے، انہاں دے کندھیاں تے اپنا وزن پاندے نے۔ اس کتاب دے اتارن والے دی قسم، بخاری شریف دی الفاظ نے، میرے آقا علیہ السلام نو اتنا بخار ہویا، 14 دن بخار ہویا، اتنا بخار ہے، اتنی نکاحت تے کمزوری ہو گئی کہ جیڑے قدم نے پیغمبر علیہ السلام دا وزن برداشت نہیں کردے، پیراں تے وزن نہیں پیندا پیا۔ رب دے حبیب علیہ السلام دے جیڑے دونوں پیراں مبارک دے انگوٹھے نے اس زمین دے اوتے کسیر دے جاندے نے، لکیراں وسدیاں جاندیاں نے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ابو بکر کتھے ہے؟ مرو ابا بکر علی صلی باللہ۔ ایڈا شیر مول بھی آئے تھی، ایڈی کو ناری وجے کو گل گل سن لو، جگاں دے پیر علیہ السلام مسجد وچ گئے، رب دے حبیب علیہ السلام نے جیڑی آخری نماز میرے آقا علیہ السلام پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کھبے پاسے بہ گئے کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سجے پاسے نے۔ میں سیرت دی کتاب سے پڑھ رہا سا کہ رب دے حبیب علیہ السلام نے رب دے حبیب علیہ السلام نے جیڑی نماز پڑھائی اے تو بعد میرے آقا مسجد سے نہیں آئے۔ آقا دی زندگی اندر پیارے ابو بکر صدیق نے 17 جماعتاں کروائیاں۔ بولو کنیاں؟ اچھی بولو۔ اچھا ایک گل ذرا ہور دسو، آقا دی عمر کنی؟ ادھروں بھی پوچھو۔ وہ بھی آخن گے آقا زندہ رہے تے ادو تو لے کے اج تک 63 سال ہی عمر
پیر ہوئے زندہ تے کدی گدی نشین کو بنے آقا دی موجودگی ابو بکر دی کسے بیعت کیتی؟ تیرے تے مینوں ایڈا افسوس ہے، افسوس بھی میں کرا تے وہ بھی ضائع کہ نہ کتے ٹر جائے کہ نبی بھی زندہ تے تو تیر بھی پھڑ لے بیعتاں بھی کر لے تے اس ویرے سپیکر کو کہ لب کے لیاواں کتے سونا تیرے نال باؤ نبی پاک تے کول نے لب کے کتوں لیا کبھی ابے نے بھی آخی لب کے لیا کتوں تیرے نال دا کہا بھی انہیں لا پولا لینا کوئی میرے ہوں ہی دوجا لب لے ساڈے کولوں بچ اسی کول بھی نہیں مندے زندہ بھی کول نہیں مندے آقا مدینے میں تے اسی کسی ہور وال ویندے نہیں یہ پیڑی عادت تینوں بئی ہے ہندی ان طرح کیڑا نقش تساں نبی وچ ڈٹھا نسبت نبیوں توڑی نسبت توڑ مدینے والو خوبے وال جوڑی دس آقا کول ہوے تے ہور کسے وال ویکھن نوں جی کردا نہیں کردا جگاں دے پیر علیہ السلام آئے گل سن لو میرے آقا دی زندگی دا آخری دن ہے آقا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر وچ نے جیڑی بیماری ہے بڑھدی جا رہی ہے اما جی کی کردیاں نے نزا دا وقت شروع ہو جاندا ہے پیغمبر اسلام دا سر جیڑا اما جی انج کر کے اپنی چھاتی مبارک نہ لا لیندیاں نے انج گود وچ ٹیک لا لیندیاں نے تے جگاں دے پیر اسلام اکو ہی گل کردے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی تے ادھروں نا حضرت عبد الرحمن بن ابی بکر آئے میرے آقا نے مسواک نہ بڑا ہی پیار ہے کہ آقا نے اشارہ کیتا مسواک چاہیے ہے کہ اما جی نے مسواک لے کے دیتی جگاں دے پیر علیہ السلام مسواک چبان لگے عام تسی کدی تجربہ کر لو ایک دن بخار 2 دن رہے ڈاکٹر جی اندر جی نرم غذا کھوایا جے روٹی نہ دیا جے تے مسواک بھی چبائی نہیں جاندی تے ادھر تے بخار بھی 2 بندیاں جنہ تے 14 دن ہوئے آقا فرماندے نے پیاری عائشہ مسواک نہیں چبائی جاندی اینو نرم کر کے دے دے اما جی نے نرم کیتا کسے چیز نال تو کے مسواک دے دیتی آقا فرماندے نے پیاری عائشہ انج نہیں اینو اپنے منہ چ پا کے نرم کر پھر مینوں مسواک دے اما جی نے مسواک اپنے منہ چ پا کے انہوں نرم کیتا پھر پانی نہ دھو دیتا آقا فرماندے نے ایسا انج نہیں اے پیاری ایسا انج نہیں آقا جی چینج کر کے فرمایا نہیں پیاری ایسا مسواک اپنے منہ چ پا کے انہوں چبا کے انہوں نرم کر کے بغیر دھون دے میرے منہ چ پا دے اما جی ایک گل کر دیا نے آندیاں نے اللہ میں تیرے کیڑے کیڑے احسان دا بدلہ دیواں اللہ ایک تو اے بھی میرے تے احسان کر دیتا آخری ویلے جمع اللہ ریکی بریکہ اللہ تو نبی تے عائشہ دے لب نو بھی اکٹھے کر دیتا تے گل سن لو آقا میرے عائشہ صدیقہ دی گود وچ نے جے سفر ہجرت دا تے گود صدیق دی بے سفر آخرت دا تے گود صدیقہ دی انج کر کے دروازہ کھٹکیا جبریل آیا
الیک سلے کوئی تے پھر دروازہ کھٹکیا، اما جی فاطمہ الزہرا، ذرا گج کے رضی اللہ تعالی عنہ آندیاں نے ایک تے جڑے آندے نے انہاں نوں پتہ ہے ابا جی بڑے بیمار نے، پھر گھڑی مڑی دروازہ کھڑکاندے نے، ابا جی نوں ذرا آرام ہوندا تے آ کے پتہ نہیں لینا کہ آقا فرماندے نے، آقا میرے لیٹے نے نا، تے اے جبریل بولیا آندا سونیا اپنی بیٹی نوں دسو اج باہر کوئی عربی نہیں آیا، اج کوئی عربی نہیں آیا، اج کوئی اجمی نہیں آیا، اج میرے نال وہ آیا جڑا آیا کبھی خالی نہیں جانا، سونے اج اسرائیل بھی آیا کہ رب نے کہہ کے چلیا اور اسرائیل میرے نبی کو اجازت لوی، اگر میرا نبی اندر آؤں اجازت دے سدا اندر جائی، اگر نبی اجازت نہ دے تے باہروں واپس آ جائیں گی۔ آقا کی آندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی، بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی، اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا، ماں پیو کولوں بال آیا نے، ماں پیو کولوں بال آیا نے، لجاوے زور لگا کے اج حسن حسین نواسے ہمیں تو اور جدا کرانے آیا، اج ایشا حفظہ زین بتائی بیوہ کر دکھلاسی، بیٹی پیاری تینوں منوں وقت بٹانے آیا، بعد تو نندا ہے ایک قبراں شہر کرے اجاڑا، موت پہ اللہ پلاوے سبنا اج مینوں پلانے آیا، قرآن دی پروانیوں گل سن لو، جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم انج کر کے ہاتھ چکے اللہم برفیق الاعلی، ادھروں ہاتھ ہولی ہولی تھلے ہون لگ پے، اما جی سمجھ جاندیاں نے آقا علیہ السلام دی روح پرواز کر گئی ہے، مدینے چ شور پہ گیا تے میرے صدیق رضی اللہ تعالی گل میں مکان لگا جلرا دھیان کر لیا جے آئے کسی نے گل نہیں کی تھی، میرے آقا علیہ السلام تے سرخ رنگ دی یمنی چادر دیتی ہے، آ کے چہرے تے چادر لائی، میرے صدیق نے چہرے تے بوسا دیتا تے نال کیا سونیا ایک کوئی موت تواڈے تے جڑی آنی سی آ چکی ہے، تواڈے تے دو موتاں نہیں آن گیاں، ادھروں باہر نکلے تو میرے فاروق نے تلوار کڈی، آندا ماما کا رسول اللہ جیڑا یہ کہے گا آقا فوت ہو گئے نے دی گردن اڑا دیا گا، صدیق آندے نے بہ جا نہیں بندے، میرے صدیق منبر وال جاندے نے، منبر دے کول کھلو کے خطبہ پڑھدے نے، کہ بخاری دے الفاظ نے جو پڑھدے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت، اے پڑھ کے تے نال میرے صدیق پڑھتے ہیں وما محمد بیج بھیجا ہو جائے وما محمد الا رسول
قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. حضرت عمر آندے نے ابو بکر تیرا بھلا ہوئے مینو انج جاپتا جی آیت جی نازل ہوئی ہے. حضرت عمر آندے نے جدوں میں آیت سنی میرے قدماں نے میرا بوجھ برداشت نہ کیتا میں زمین تے ڈگ پیا. 3 دن میرے آقا دی چار پئی پئی رہی. بولو کنے دن؟ 12 13 تے 14. علماء کرام ایویں ہی ہے. بولو 12 13 تے 14. مولوی جی جدن 12 نو تسی گڈیاں تے چڑھدے ہو سنڈیاں تے چڑھدے ہو پجاروਆਂ تے چڑھدے ہو ڈاچیاں تے چڑھدے ہو ٹرالیاں تے چڑھدے ہو بساں تے چڑھدے ہو جھنڈیاں لاندے ہو. جدن تیری میت پئی ہوئے مینوں نہیں پتہ لگے میں بھی گل چ ہار پا کے مولویاں نوں نال لے کے گڈیاں سجا کے تیرے بوئے دی اگوں لنگا اوتھے پھوڑی پئی ہوئے تیرے گھر والے مینوں پوچھن ساڈا ابا فوت ہویا مولوی جی تسی کی کردے ہو؟ اور پھر میں کہاں بیٹیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے. تیرے ابے نے ساڈے نبی دی وفات تے فاطمہ دے ابے دی وفات تے جھنڈیاں لائیاں اینے جلوس کڈ دے. جلوس کی دا کڈی دا جہدے نال مخالفت ہوے. یار بولیا تو کرو. جلوس او دا کڈی دا جہدی نال مداری دے نکل دے نا پہ کہ تو نبی دا جلوس. استغفر اللہ. تے جیڑا قیامت نو تیرا فرشتیاں کڈنا جلوس. اوتے کیڑی نانی نو سدے گا؟ گل سن لا ذرا. حضرت فاطمہ آندیاں نے غسل دیتا حضرت عباس رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹیاں نے دیگر صحابہ نے غسل دے لے. پہلا ہاتھ ہولا رکھو میں کی تھوڑا پھڑیا ہے تو گل سن لو ذرا. غسل دیتا گیا غسل ویلے اختلاف پہ گیا کپڑے لا کے غسل دینا کپڑے سمیت دینا. صحابہ نے اونگ جی آ گئی پکارن والا پکار دا خبردار میرے نبی دے کپڑے نہ لایا جے. کپڑے سمیت غسل دے دیتا گیا. قبر حضرت طلحہ نے کڈی سیڈ والی قبر کڈی. سیدیاں قبراں نہیں بندیاں نے سیڈ والی لاہد والی قبر کڈی. سیاہ ملتان دا ایک مولوی نے کتاب چھاپی ہے کہ جب صحابہ نبی نو لے کے جا رہے سن دفن کرنے واسطے نبی دی اکھاں کھلیاں سن نبی گلاں پیا کردا سی. پھر بھی محب دا محب تیرے تے مور لگی ہے نا عشق دی. میں آنا مولوی جی جے زندہ نو نوز باللہ معاذ اللہ صحابہ نے دفن کیتا ہے اپنے پیو نو کر کے وکھا اپنے دادے نو قبر چ پا کے وکھا اپنی نانی ماں نو پا کے وکھا اپنے زندہ پتر نو پا اپنی زندہ بیٹی نو پا اپنی بیوی نو قبر چ پا اپنے مولوی پیشوا نو قبر چ زندہ نو پا. اور تو ٹگے دے مولوی نو زندہ نو قبر چ نہیں پا سکتا. چند نال حسین مکھڑا صدیق زندہ نبی نو قبر چ پا سکتا اجے سارے نہیں بولے. نعرہ تکبیر مصطفیٰ حاجت روا مشکل کشا راہ پرو رہنما
جے زندہ نبی نے دفن کیتا اپنے مولوی نے پا کے وکھا، اپنے مولوی نے کر کے وکھا. اور حسن حسین جے زندہ نانا نو کر دینے تے مولوی تمہیں اپنے نانے نو کر کے وکھا. اللہ ذل جلال دی قسم ہے اور نیرا وہابیاں دا نبی فوت نہیں ہویا، ابو بکر دا دماد فوت ہویا، عمر دا دماد فوت ہویا، عثمان دا سسر فوت ہویا، علی دا سسر فوت ہویا، فاطمہ دا ابا فوت ہویا، عائشہ دا خامد فوت ہویا، حسن و حسین دے نانا فوت، بلال دا آقا فوت ہویا. کوئی آنا دس دینے تو بلال آندا میں مدینے رہنا نہیں. الز بلال نبی دے یار کسی نبی کی بے چڑھ آئے، ایسے سونے مکھڑے کیوں کر. تین ایک دن ویلیا پھر روٹی کھان لو جی نہیں کرتا تو جیڑا میرے آقا نو ویکھ لوے وہی توکھی لے جاندی ہے. ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، سن جاری ذکر نبی تھی اکھانی روان، او لاچار تمامی اگو اے جواب سنان، بس نہ رہ گیا کچھ ساڈے ورت گیا تقدیر، ہوش حواس گم ہو گئے بھول گیا تقریر. آخری گل سن، میرا بلال بسترا بنتا انج کر کے موڈے تے رکھ لینا. صحابہ آندے نے پیارے صدیق اگے تے آقا بھی ٹر گئے نے، ہن نبی دا باندا بھی جا رہا ہے. میرے صدیق آندے نے بلال نہ جا، بلال اگوں جواب دیندے نے اے پیارے صدیق جی جدوں مینوں آزاد کروایا ساجے، آزاد کر دیتا ساجے یا اپنا غلام بنا لیا ساجے، فرمایا میں تے تینوں آزاد کر دیتا کہ میرے بلال آندے نے آزاد بندیاں دیاں اپنیاں مرضیاں وہ کسے دے قید وچ نہیں ہوندے. اے صدیق دس مدینے چ رہ کے کراں کی جدوں مینوں مدینے والا دسدا ہی نہیں. میں سارے جہان دیاں محبتاں کٹھیاں کر کے بلال دی جتی دی خواب تو قربان کر دینا. مولوی آندا دسدا بلال آندا، اچھی بولو بلال آندا، ہاتھ کھڑا کر کے آکھو میرا بلال آندا. عقیدہ مولوی دا سچا کہ بلال دا؟ سارے ذرا سارے عقیدہ بلال دا سچا کہ مولوی دا؟ جیڑا عقیدہ بلال دا، جیڑا عقیدہ صدیق دا، جیڑا عقیدہ عائشہ صدیقہ دا، جیڑا عقیدہ فاطمہ الزہرا دا، وہی عقیدہ جل حدیث دا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. یار زندہ صحبت کی میں نال پاک اتفاق کردہ ختم کرنا. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان کو عمل دی توفیق عطا فرمائے. ساڈے بھائی ظفر صاحب موجود نے، انہاں کول ایک تقریر ہے جڑاں والے دی، وہ کیسٹ ہر بندہ انہاں کولوں خریدیا جے، او دے وچ دودھ تے پانی پانی ہو گیا ہے. انشاءاللہ میرے مسلک دی صداقت اور لوگاں دی عقائد کی نے وہ کیسٹ انہاں کولوں ضرور حاصل کریا جے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.